بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں بلا تاخیر دعوت سخن دینا تواڈے دلاں دی دھڑکن قاری محمد آصف ربانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد بے شمار سپیکر تے کون بیٹھا ہے؟ آواز ہی نہ ڈبلنگ نہ آن دو، کیڑا سپیکر تے آواز ڈبلنگ نہ آن دو۔ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد آواز تھوڑی جی کھول دیو، ایکو باندھ رکھو، آواز کھول دیو۔ بے شمار لا تعداد درود و سلام لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جس مبارک موقع تے اس دا انعقاد کیتا گیا، بھائی عبد الرحمن اور بھائی عبید الرحمن انہاں دے نکاح دے موقع تے اس پروگرام دا اہتمام ہویا۔ دعا فرماؤ کہ اللہ ان نکاحاں دے اندر اپنی رحمت دے نال خیر و برکات نازل فرمائے اور ساڑے سارے آندہ مل بیٹھنا اپنی رحمت دے نال مقبول و منظور فرمائے۔ میں انشاءاللہ الرحمن انتہائی اختصار دے نال چند باتاں تواڈے احباب دے پیش خدمت کرنا چاہنا۔ تو سان دیکھ رہے ہو استاد العلماء حضرت مولانا حاجی محمد ابو بکر حسین صاحب جو کہ تواڈے بڑے محبوب خطیب نے تشریف فرمان ہے، رانا ڈاکٹر قدرت اللہ خان صاحب نے بڑے محبت پرے جملے ارشاد فرمائے نے۔ واقعتاً ہی ایسا ہے کہ میں تواڈا بھائی بھی ہاں، کئیاں بزرگاں دا بچہ بھی ہاں، کئیاں دا چاچو بھی ہاں، کئیاں دا مامو بھی ہاں، تے مینوں واقعتاً ہی تواڈے واسطے ٹائم بہت زیادہ نکالنا چاہیے، لیکن مجبوریاں نے اللہ پاک نے ذمہ داریاں اور ڈیوٹیاں اس طرح دیا لگائیاں نے۔ بہرحال اللہ دی رضا واسطے درگزر فرماؤ، انشاءاللہ میں کوشش کراں گا وقتاً فوقتاً ضرور آ کے تواڈی زیارت کرا کراں اور حاضری دیا کراں۔ میرے بھائیوں، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ میرے ول ویکھو، پڑھو صلی اللہ، تھوڑی جی ہمت کرو، صلی اللہ
گوڈے چھڑ دیو ٹھواں لا دیو گوڈیاں دے سہارے نہ بوو اللہ دے سہارے بیٹھیا کرو چھڑ دیو گوڈے مسجد چاہ کے گوڈے پکڑ کے بیٹھن تو ویسے ہی اللہ دے پاک نبی نے منع فرمایا اللہ دے سہارے بیٹھن دی کوشش کرو عبدالحمید محمدی صاحب کیمرہ مین کس محبت اور کس شوق دے نال رائے بنڈ تو تشریف لے آئے نے میرے بھائیوں میرے برادر پیارے پیغمبر علیہ السلام دے ساڑھے ذمے بہت زیادہ حق اور حقوق نے آمنہ دے لال علیہ السلام ساڑھے بہت بڑے قائد نے آپ ساڑھے واسطے بہت بڑے راہبر رہنما اور پیشوا بن کے تشریف لے آئے حضور علیہ السلام دے ساڑھے ذمے پیارے پیغمبر علیہ السلام دے بہت زیادہ حق اور حقوق نے کہ آمنہ دے لال علیہ السلام دی ذات پاک تے ایمان لے آؤنے ساری کائنات نالوں بڑھ کے محبت پیار پیارے پیغمبر علیہ السلام نہ کرنا ساری کائنات نالوں بڑھ کے احترام پیارے پیغمبر علیہ السلام دا کرنا اور اسی طرح میرے آقا علیہ السلام دی فرما برداری اور آپ علیہ السلام دی اطاعت ہر مسلمان تے واجب اور آپ دے علیہ السلام دے ہر فرمان نو سانو اپنے سینے نہ لگان دا اور او دے تے عمل پیرا ہون دا پابند کیتا گیا آؤ ذرا میں پیارے پیغمبر علیہ السلام دی فرما برداری دے حوالے نال آپ دی اطاعت دے حوالے نال چند باتاں تواڈے احباب دے گوش گزار کرنا چاہنا اللہ ذوالجلال نے اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اعلان فرما دیو اللہ فرماندے نے فَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ ایدر ویکھو میرے والا ویکھو ایدر ویکھو فَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تو سا اللہ دی بھی اطاعت کرنی ہے تو سا آمنہ دے دھر یتیم علیہ السلام دی بھی اطاعت کرنی ہے اللہ ایدہ فیدہ کی ہوئے گا فرمایا جدو میرے پیغمبر دی اطاعت فرما برداری کرو گے میں رب العالمین توڑے تے اپنی رحمتاں فرما دیاں گا اور وہاں محبوب سونیا میں توڑی عظمت تو قربان جاؤں تے لکھ وار میں صدقے جاواں ہائے ہائے جس پیارے پیغمبر علیہ السلام بھی سیرت بھی آلہ تے بولو صورت بھی اور گج کے بولو صورت بھی آمنہ دے لال علیہ السلام ہر لحاظ نہ اللہ تے بالا تے افضل تے برتر بن کے تشریف لے آئے اور میں اپنی محبت کا اظہار کرا سرا تو انو جگا دیا تے پھر گا لگے چلاما اور سیرت تے صورت کمال اس دی پھر کہہ دیو سیرت تے صورت کمال اس دی چلا دیو جی چلا دو پھر کر لیا جب بات کو باقی معاملات میں بس ہمیں 15-20 منٹ گفتگو کرنا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملدی نہیں مثال اس دی جگاندہ ہوئے پیر سارے جگ نو جگا گیا جگاندہ ہوئے پیر سارے جگ نو جگا گیا سید کنین دا تے جگ اتے چھا گیا علم نشرح لوگو سینہ میرے پیر دا علم نشرح لوگو سینہ میرے پیر دا وعد کستوریوں پسینہ میرے پیر دا اور جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جیڑی گلی گیا حضرت
عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبینے صحابی سن تے آندے نے میں جدوں حضور علیہ السلام نو لبنا ہوندا نا آپ نو تلاش کرنا ہوندا تے میں کدے کسے کولوں پوچھیا نہیں سی مینوں مدینے دیاں گلیاں ہی دس دیندیاں سن خوشبوواں دے ہلے آوندے سن تے میں خوشبو ویندا ویندا خوشبو سونگدا سونگدا تریا جاندا تے مصطفیٰ نو لب لیندا سا یعنی پیارے پیغمبر علیہ السلام اس قدر حضور علیہ السلام کو لو خوشبوہ اور آپ علیہ السلام تے اللہ دیاں رحمتاں دے نزول ہوندے نے دعا کرو اللہ اس محبوب نبی دا صحیح غلام بنا دے آمین ذرا مل کے کہہ لو سارے ذرا برا مل کے آمین آکھو ہاں اللہ دی رضا واسطے ذرا ایک دفعہ مل کے آمین آکھو اللہ ساڑھے سارے آدھے گناہ معاف فرما دے گا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام علم نشرح لوگو سینہ میرے پیردار وعد کستوریوں پسینہ میرے پیردار اور جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاندہ پیر سارے جگنو جگا گیا اور گل سنو مدنی تے لباں تے کلام رب دا قرآن آندہ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كسب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاندہ ہوئے پیر سارے جگ نو جگا گیا میں قربان چاہواں اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد کہہ دیو جنہ جنہ مصطفیٰ نہ پیارے ادھر میرے وال ویکھو ذرا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام دی عظمت اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ فرماتے نے والمؤمنون والمؤمنات دعا کرو اللہ قرآن دے نور نال ساڑے سینے منور فرما دے وے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ
جڑا اللہ دے رسول دی اطاعت کرے گا او دے تے اللہ اپنی رحمت نازل فرمان گے۔ میں قربان جاواں قرآن دا ایک اور مقام سو ادھر دیکھو میرے وال قرآن دا ایک اور مقام سنا دیا اللہ آ فرمان دے نے جڑا میرے مصطفیٰ دی تابعداری کرے گا میں رب العالمین کامیابیاں نصیب فرما دیا گا۔ قرآن سنو قرآن اللہ فرمان دے نے ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ والرسول فقد فاز فوزا عظیما۔ آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ او لوگو جو میرا پیغمبر تو انو عطا فرما دے وے او میرے پاک پیغمبر علیہ السلام کو لوں وصول کر لے آجے جدے تو میرا نبی روک دے وے او تو رک جایا جے پتہ لگ دائے مانا کی بن دائے اپنیا مہارات غلام اپنیا مہارات لغامہ تسی آمینہ دے لال نو پھڑا دے ہو۔ اگر کسے ہور نو اپنیاں مہاراں پھڑاؤ گے نا کوئی تو اڈیاں مہاراں پھڑ کے لاہور لے جائے گا، کوئی جناب پاک پتن لے جائے گا، کوئی کوفے لے جائے گا، کوئی بصرہ لے جائے گا۔ اوہ مہارا مصطفیٰ نو پھڑاؤ آمینہ دلال جنت وچ لے جائے گا۔ اور میں قربان جاواں مسلک اہل حدیث آئے، دعوت اہل حدیث آئے، پیغام اہل حدیث آئے، ہاتھ نبی دے پھڑائیے جن ناتھے اپنی چھڑی ساتھ اپنی تے گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا۔ اور جدا پاک نبی دے سنگ وہار ہو گیا ہمیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ کوئی 70 تیہ مار کے دوارے آمدہ، کوئی 70 تیہ مار کے دوارے آمدہ پڑھتا کلمات عزت آجائیاں پامدہ۔ ادھر دیکھو جبرائیلو دی شکل دا، اور جبرائیلو دی شکل دا اتار ہو گیا۔ اور جدا نبی جی دے سنگ پیار ہو گیا ہمیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اور جس نو اثر ہو گیا خلیلی رنگ دا، جس نو اثر ہو گیا خلیلی رنگ دا او گنج بخش کولو نہیں جے خزانے منگ دا کیوں او تے حسبون اللہ تھی شاہوکار ہو گیا، او تے حسبون اللہ تھی شاہوکار ہو گیا۔ جدا نبی جی دے سنگ او بیجا پتر بٹھاؤ انہوں نیچے بیٹھ جا، جدا نبی جی دے سنگ پیار ہو گیا ہمیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ڈاکٹر صاحب گال سنے آنجے ہائے ہائے میں قربان جاواں صدقے جاواں ایک بی بی مکے اندر کلمہ بولے ایک مائی مکے اندر
کلمہ بولیا آئیا سینکڑے مصیبت نہیں دل ڈولیا اے بدن اونٹا نال بن کے تو پہاڑ ہو گیا اور جدا نبی جی دے سنگ پیار ہو گیا ہمیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ حافظ آصف ربانی صاحب میرے تے تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی اللہ نے فرما برداری دا آرڈر فرمایا آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دیا اللہ فرماتے نے وما کان للمؤمن ولا مؤمنات اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا ترجمہ سن لو حضرات میرے وروے کے آدھے ترجمہ سن لو میں قربان جاواں جگان دے پیر علی آجا دا پتر امیر حمزہ آجا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن میرے پاک پیغمبر تے نال ادھر دیکھو میرے وروے قرآن دا ترجمہ سن لو وما کان للمؤمن ولا مؤمنات کسے مرد واسطے جائز نہیں کسے مومن مرد واسطے یا مومنہ عورت واسطے جائز نہیں دے ایسا قضى اللہ ورسولہ کہ جدو اللہ تے او دے رسول دا آرڈر آ جائے پھر چاہے انہاں نو اختیار دیتا جائے انہاں نو اللہ دے رسول دی نافرمانی نہیں کرنی چاہیے دی جیڑا جان بدھ کے آقا دی نافرمانی کرے گا فقط ضل ضلالا مبینا چٹا ننگا گمراہ ہوئے گا ماشاءاللہ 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 لو جی ماشاءاللہ بیٹھو رانا حبیب الرحمان سیاہ صاحب ساڑھے بڑے پیارے دوست بھائی دعا فرماؤ اللہ رانا صاحب دی زندگی جی برکت فرمائے اچھی آمین کہو تشریف لے آئے نے تو انشاءاللہ جلدی انہوں دا خطاب شروع ہو جائے گا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے آیتاں کدو نازل ہو ادھر دیکھو اے آیتاں کدو نازل ہوئی یعنی میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمان حضرت زینب بنت جحش رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں زینب میرا دل کردہ ہے میں تیرا نکاح زید بن حارثہ نہ کر چھڑا حضرت زینب عرض کر دیا نے سونیا مینوں کو سوچن دا موقع دیو تے بالآخر میرے آقا پھر فرمان دے میں زینب میرا دل کردہ ہے میں زید بن حارثہ نہ تیرا نکاح کر دیا ہے حضرت زینب عرض کر دیا نے سونیا محبوبہ زید بن حارثہ پتہ نہیں کتھوں وکدا وکاندا آیا ہے کتے یمن دے علاقے جو آیا ہے اگو جناب کئیاں ڈاکوان دے ہتھے چڑھے ہیں وکدا وکاندا ایک غلام آ گیا ہے نہ حسب دا پتہ نہ نسب دا پتہ ہے آقا میں زید نال نکاح نہیں کرنا چاہندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام اجے خاموش نے اللہ ذوالجلال نے قرآن
قرآن نازل فرمایا ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ جدو اللہ تے او دے رسول دا پیغام آ جائے تو انہوں نافرمانی نہیں کرنی چاہی دی. آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دیا ہے. اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک پروانہ آیا عرض کردہ سونیا تہاڈی محبت دے اندر آقا جدو دل کردہ آکے تہاڈیاں سے آرتا کرنے ذرا دل پریشان ہوندہ آکے تواڈی زیارت کرنے آتے سارے دکھ ہی مک جاندے نے. کوٹلی والے ہو یار کیسے خوش نصیب پیغمبر دے صحابہ کہ جنہوں اللہ نے محبوب خدا دیا زیارتاں دے موقع نصیب فرمائے. جدوں پریشان ہوندے آکے محبوب خدا دیا زیارتاں فرما لیندے تے صحابی نہ پریشان نے چہرے دا رنگ متغیر ہویا. آقا فرماندے نے خریت ہی سونیا ایک پریشانی لائق ہو گئی ہے ایتھے جدوں ضرورت پیش آندی ہے آقا تواڈی آکے زیارت کرنے تے جدوں قیامت دا دن ہوئے گا آقا اساں وی مر جانا ہے تے تساں وی دنیا تو تشریف لے جانا ہے تے سونیا اوتھے تواڈیاں زیارتاں کنج ہون گیاں تے میرے آقا جے خاموش نے اللہ نے قرآن نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ سونے اپنے یار نو فرما دے آمینہ دلال دی تابعداری کرو گے اللہ جنت وچ توانو اپنے پیغمبر دا ساتھ نصیب فرما دے گا. مصطفیٰ دی تابعداری کرو گے اللہ جنت دے اندر آمینہ دلال دا ساتھی بنا دے گا. سبحان اللہ. میں قربان جاما ترجمہ سن لو آقا دی زبان تے جو عمل کرے گا کہہ دے آقا دی زبان تے جو عمل کرے گا اور جنتاں دے وچ آقا نال ہوئے گا تے ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا. رانا صاحب ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا اوے بڑا او دا رتبہ کمال ہوئے گا. ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا اوے بڑا او دا رتبہ کمال ہوئے گا. ادھر دیکھو آقا جا سواری تے سوار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے ہاتھ چ سواری دی مہار پھاڑ کے ہاتھ چ سواری دی مہار پھاڑ کے
اگے اگے چلدا بلال ہوے گا ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا اور گل سنو ادھر میرے وال ویکھو سنت رسول نال پیار کر لے اللہ نبی دی سنت دا پیار نصیب فرمائے اچھی آمین کہہ لو ذرا مل کے اللہ نبی دی سنت دا پیار نصیب فرما دے سنت رسول نال پیار کر لے اور پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے تے کوثراں دا جام تینوں اور کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا اور کوثراں دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن دا ایک اور مقام نازل ہو گیا ہے اللہ فرمانتے ہمیشہ ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ایمان والے ہو اطاعت کرنی اللہ دی اور اللہ دے پیغمبر محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم نمبر 3 وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ تے جڑے تواڈے دین دے حکمران نے جڑے تواڈے دین دے امیر نے انہاں دی گل وی منیا جے جڑی قرآن و سنت دے مطابق ہوئے اور آگے فرمایا اگر کسی مسئلے سے جھگڑا پیدا ہو جائے اختلاف پیدا ہو گیا دین دے مسئلے اختلاف پیدا ہویا نماز وچ رفع الیدین کرنا چاہیے کہ نہیں ہاتھ سینے تے بننے چاہیے کہ نہیں پیرانا پیر ملانا چاہیے نہیں کہ نہیں اگر کسی مسئلے سے جھگڑا پیدا ہو گیا ہے او دا فیصلہ کروانا ہے تے محمد مصطفیٰ تو کروانا ہے صلی اللہ علیہ وسلم اور میں قربان جاواں صحابہ دیاں زندگیاں تو ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام دا ایک غلام ہے حضرت فاروق اعظم کیا دیو رضی اللہ تعالی پائی شبیر بھٹی بڑا لوگ کے بیٹھے ہیں ذرا سامنے ہو جا میرے ماشاءاللہ بیٹھے ہو ٹھیک ہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انج جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انج بیت اللہ دے چکر لگا رہے ہیں انج بیت اللہ دیاں پھیریاں پا رہے ہیں اور کوٹلی والے ہو جان دے ہونا بیت اللہ دیاں محبتاں تے بیت اللہ دے اندر حاجیاں نو پتا ہائے ہائے جدو چاہیے نا کعبۃ اللہ تے باب عبدالعزیز چو داخل ہوئیے تے سامنے کعبۃ اللہ ہی نظر آندا ہے سامنے کعبۃ اللہ تے نظراں پیندیاں نے کوٹلی والے ہو جدو کعبۃ اللہ تے نظر پیندی ہے تے دل اونجی پگھل جاندا ہے دل دی کفیت ہی کچھ اور ہوندی ہے تے میں قربان جاواں تے جدو کعبۃ اللہ جا کے بندہ نماز ادا کردا ہے حتیم اندر یا کعبے دی دیوار دے نال اگر جماعت دے ٹائم تے موقع مل جائے آ جیڑی سر دی چوٹی ہے اے بیت اللہ دی دیوار نہ لگ جائے
تے آپ پیشانی زمین تے رکھی ہوئے اللہ ذوالجلال دی قسم انج لگدا ہے جویں عرش والے رب دیا قدماں وچ اپنا سر رکھ دیتا ہے انداز ہی کچھ ایسا پیارا ہوندا ہے جناب فاروق اعظم بیت اللہ دے چکر لگا رہے ہیں تے جدوں آئے نا حجر اسود تے انج حجر اسود دے سامنے کھڑے ہیں حجر اسود نو نالے بوسے دئی جا رہے ہیں تے نال فرماندے نے اوے حجر اسود اللہ ذوالجلال دی قسم انک لحجر ما تنفع ولا تضر ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبل ما قبلتگا حضرت عمر فرما رہے نے حجر اسود اللہ ذوالجلال دی قسم میں تینوں جاننا وا تو ایک پتھر ہی ہے نہ کسے نو نفع دے سکنا ہے نہ کسے نو نقصان پہنچا سکنا ہے اوے حجر اسود اللہ ذوالجلال دی قسم میں تینوں کدے نہ چومدا میں تینوں تاں پیا چومنا وا کہ تینوں آمنہ دے لال چوم دے رہنے خدا دی قسم عقیدہ ویکھو اے نہیں کہ جیڑی سبا ٹھیری ویکھی تے سجدہ کر لیا عقیدہ ویکھو کتنا مضبوط ہے کہ رب تو علاوہ کوئی حجر کوئی شجر نفع نقصان دے مالک ہو سکتے گج کے بولو ہو سکتے نہیں کہ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دا غلام آندہ ہے حجر اسود میں تاں پیا چومنا ہوا کہتے ہیں میری سرکار نے چومے آئے ہر لوگوں یہی مسلک اہل حدیث ہے یہی پیغام اہل حدیث ہے یہی دعوت اہل حدیث ہے اسی آنے کہ اسی نماز اندر رفع الیدین کرنے اس واسطے نہیں کرتے کہ حضرت علامہ ظہیر کردے رہنے اسا رفع الیدین اس واسطے نہیں کرتے حضرت یزدانی شہید کردے رہنے رفع الیدین اس واسطے نہیں کرتے حضرت روپڑی تے غزنوی تے لکھوی کردے رہنے لوگوں رب کی بریادی قسم اہل الحدیث نماز دے اندر رفع الیدین اس واسطے کردہ کہ آمنہ دے لال کردے رہنے اگر نبی رفع الیدین نہ کر دے تے ایسا کدے بھی کر دے اور گج کے بولو کر دے جس طرح حضرت فاروق نے فرمایا حجر اسود میں تینوں کدے نہ چومندا جے مصطفیٰ نہ چومیا ہوندا لوگوں اہل حدیث دی دعوت اہل حدیث دا پیغام ہے اسی رفع الیدین بھی اس واسطے کرنے کہ محمد مصطفیٰ کر دے رہے کہہ دیو صلی اللہ علیہ وسلم اور آؤ میرا مسلک تے میرا پیغام ہے کہ رب دے قرآن دی طرف آ جاؤ مصطفیٰ علیہ السلام دے پیارے فرمان دی طرف آ جاؤ اور جدو اللہ دے قرآن دی طرف تے پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دی طرف آوانگے پھر انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال ساڑھے تے اپنیاں رحمتاں اور اپنیاں کرم نوازیاں دا نزول فرما دے گا اللہ منو تے توانو پیارے پیغمبر علیہ السلام دی تابعداری اور آپ علیہ السلام دی صحیح اطاعت نصیب فرما دے وے اور قرآن و سنت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب